السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج میں انشاءاللہ الرحمن تواڈے سامنے شان صحابہ رضوان اللہ علیہم اجمعین تے بڑے پیارے اشعار جو پیش کرن واسطے جا رہے ہاں۔ بڑی محبت دے نال بڑے پیار دے نال سنیا جے۔ ہر صحابی جنت دا حقدار ہے، ہر صحابی جنت دا وارث ہے، ہر صحابی دے جنت دے اندر جان اندر کوئی شک کوئی شبہ کسے قسم دا دل و دماغ اندر ہر مسلمان دے نہیں ہونا چاہیے۔ وہ بندہ مسلمان ہی نہیں جس دے دل اندر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے، جنہ دے ذہن اندر صحابہ رضوان اللہ علیہم اجمعین دے بارے کوئی کسے قسم دا بغض ہوئے، شکوک و شبہات دا جڑا ذہن بنائے، وہ بندہ مسلمان اور مومن نہیں ہو سکتا۔ تو بڑے پیار نہ سنیے سارے صحابہ۔ ہر چمن چمن ہر کلی کلی صدیق و عمر عثمان و علی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی صدیق و عمر عثمان و علی، ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر، جیڑا پھر گیا نبی نال گلی گلی، جیڑا پھر گیا نبی نال گلی گلی صدیق و عمر عثمان و علی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی صدیق و عمر عثمان و علی، ایک میرے نبی دا یار پیارا، جیدا نا سن کمدا کفر سی سارا، سونا عمر بہادر رب دا ولی صدیق و عمر عثمان و علی، ایک شرم و حیا والا نسب العین عثمان پیارا ذی-النورین، بیعت کیتی جس دی سونے علی صدیق و عمر عثمان و علی، ہر نگر نگر ہر گلی گلی، ہر چمن چمن ہر کلی کلی، سونا علی بہادر شیر خدا، سونا علی بہادر شیر خدا، سونا لقب سی جس دا اسد اللہ، سونا حق دا ولی نالے شیر جلی صدیق و عمر عثمان و علی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی صدیق و عمر عثمان و علی، صدیق و عمر عثمان و علی، اے چارے یار نبی دے بیلی، اے چارے دے یا نبی دے بیلی، پھل نے وانگ جویں چبیلی، جیڑا من دا نہیں انہاں چاراں نو، جیڑا من دا نہیں انہاں چاراں نو، شالا پٹ دا پٹ دا پٹ دا پٹ دا شالا پٹ دا پھرے او گلی گلی صدیق و عمر عثمان و علی، ہر گلی ہر نگر نگر ہر گلی گلی، ہر نگر نگر ہر گلی گلی، ہر چمن چمن ہر کلی کلی صدیق و عمر عثمان و علی۔